پہ میلاد پڑھدا ہے یارو اسی بھی تے وہی پڑھنے میلاداں دے اندر کدے نبی دے زلف عنبری دا تذکرہ کرنے کدے والضحا چہرہ پڑھنے کدے والشمس وضحاہا پڑھ لینے کدے والفجر دی پیشانی دا تذکرہ کرنے کدے ماں دا تذکرہ کرنے کدے مصطفیٰ دے والد دا تذکرہ کرنے کدے گود کھڈان والی حلیمہ دا تذکرہ کرنے کدے سوہنے دا چلنا بیان کرنے کدے سوہنے دا اٹھنا بیان کرنے کدے سوہنے دا بولنا بیان کرنے کدے سوہنے دا تکڑا بیان کرنے کدے سوہنے دا کلام کرنا بیان کرنے کدے سوہنے دا درختاں نوں سلام کرنا بیان کرنے کدے آسمان دا سایہ کرنا بیان کرنے وہ اسی بھی تے وہی میلاد پڑھنے رب بھی تے میلاد پیا پڑھدا ہے فرمایا سوہنے یاد کر اخذ اللہ نے لیا میثاق خاکی لباس پانا ہے زمین تے آنا ہے کلو مولود یولد علی الفطرہ پھر فطرت سلیمہ دے اتے پیدا ہو کے ماں دی گود دے وچ جدوں آنا ہے جو ماں نے سکھانا ہے جیڑی بولی وہی بولنا شروع کر دینا ہے جو گھر دے اندر بولی جانی ہے وہی بولیا جانا ہے ایتھے تے عالم چینج ہے ایتھے تے حالے بولیاں بنیاں ہی نہیں روحاں حالے کٹھیاں نے روحاں دے کول اللہ مخاطب ہو کے ارشاد فرماندا پیا لستو بربکم کیا میں تہاڈا رب نہیں ہاں ہن اوتے سارے چپ تیسری باری اللہ نے پر جلال انداز دے وچ جلال کے ساتھ وَلَسْتُ بِرَبِّكُمْ کیا میں تہاڈا رب نہیں ہاں ہن غصہ سمجھ آندا پیا ہے رب غصے چ پیا بولدا ہے بولن والا غصے چ پیا بولدا ہے بولن والا نظر نہیں آندا بولدا پیا ہے آواز آندی پئی ہے وَلَسْتُ بِرَبِّكُمْ بس جویں تیسری باری سختی دے نال پوچھیا گیا انہاں ساریاں روحاں دے وچوں ایک روح اچھی ہوئی تھوڑی چپ تو صدقے ایک روح بلند ہوئی اس ایک روح نے بلند ہو کے آکھیا بلا ہونا لستو بربکم سوال ایسی کیا میں تہاڈا رب نہیں ہاں ہن انہاں نوں سوال سمجھ آئے تے جواب دین بولی ہی سمجھ نہیں ہوندی پئی جواب کی دین تو ایسے ہی لمحہ دے اندر ایک روح جنوں بولی ہوندی سی ایک روح بلند ہوئی جنوں بولی ہوندی سی اور روح بلند ہو کے کہندی ہے بلا ہاں کیوں نہیں ہاں کیوں نہیں استفہامی طور پہ ہاں کیوں نہیں مولا جے تو نہیں تے اور کون بلا ہاں کیوں نہیں جے تو رب نہیں تے پھر اور کون ہو سکتا ہے رب جے تو پالنہار نہیں تے اور کون پالنہار ہو سکتا ہے جے تو خالق نہیں تے اور کون ہو سکتا ہے خالق جے تو مالک نہیں تے اور کون ہو سکتا ہے مالک جے تو رب نہیں ہاں کیوں نہیں جے میں لفظ بلا ان روحاں نے روحاں دے وچوں ایک روح دے منہ لفظ سنیا اے سارے او دے ہی پیچھے لگ کے مانا پاویں نہیں سی آوندا لفظ پاویں سمجھ وچ نہیں سن آوندے اے سارے بول پے بلا قالو بلا جے بھئی قالو بلا آکھیا سارے بول پے اگو مصطفیٰ نے ارشاد فرمایا شہیدنا یا اللہ گواہی دینے گواہی دینے اور روح ایک کوئی سی جڑی روح مصطفیٰ آکھیا جاندا ہے اللہ رب العزت نے وعدہ لے لیا دوبارہ پشت آدم دے وچ ساری روحاں نوں منتقل کر دیتا ساری روحاں منتقل ہو گئی ہیں ایک گل ہو گئی او ساری اپنی گل اللہ نے اپنا آپ انہاں روحاں کو منوایا کہ میں کیا میں تہاڈا رب نہیں ہاں سارے نے آکھیا مولا ساڈا رب ہے او دے وچ اپنے بھی ہے سن بیگانے بھی ہے سن مومن بھی ہے سن کافر بھی سن منن والے بھی سن نہ منن والے بھی سن انکار کرنے والے بھی سن مومن سن موحد سن متقی سن پرہیزگار سن ولی سن غوث سن اوتاد سن اقطاب سن اصحاب سن نبی سن سارے دی روحاں اوتھے موجود سن سارے کو اپنا آپ منوا کے اللہ نے پشت آدم وچ روحاں نوں منتقل کیتا پھر رب تبارک و تعالیٰ نے آؤ ہون میلاد پڑھنے آوے اللہ رب العزت نے ارشاد فرمایا جبریل مکین سدرہ نے عرض کی تھی مولا حکم ہوئے تیرا مولا حکم رب جلیل حکم کر کی ارشاد فرمانے اللہ نے ارشاد فرمایا جبریل انج کر عرش دے اتے ایک نور دا شامیانہ لا تمبو لا نور دا تمبو لا تیری آمد کے لیے جہاں کو سجایا جا رہا ہے نور کا نور دا تمبو لا شامیانہ لا تے نور دیاں قناتاں لا تے تھلے زمردو زعفران دا
فرش بچھا، یا اللہ حکم دی تعمیر، اور پھر منصب دے مطابق 1,00,000 کم و بیش 24,000 نبیاں دے منصب رتبے دے مطابق انہاں دیاں تخت سجا، تختاں تے بیٹھن، سج کے بیٹھن، انہاں دے گو تکیے لگا۔ یا اللہ اے ہو گیا ہے، نور دا شامیانہ بھی لگ گیا ہے، کناتاں بھی لگ گئی ہیں، یا اللہ ہن کی کرنا ہے؟ اندر سجا دیتا ہی، یا اللہ سجا دیتا ہے، ہن مولا حکم کر اگے کی کرنا ہے؟ رب تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ہن انج کر 70,000 فرشتہ اس شامیانے دے آلے دوالے کھڑا کر دے، ادھے ارد گرد 70,000 فرشتہ کھڑا کر دے۔ یا اللہ کادے واسطے؟ فرمایا تو کھڑا کر دے سیکیورٹی کرن کوئی اور نہ آئے تھے، اس شامیانے دے تھلے، اس تمبو دے تھلے کوئی غیر نہ آئے، اس شامیانے دے تھلے کوئی غیر نہ آئے، کوئی اور نہ آئے۔ یا اللہ کھڑا کر دیتے، سیکیورٹی بھی کر دیتی ہے۔ ہن مولا حکم ہوئے، ہن کی؟ رب تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا جا عالم ارواح دے وچ آدم تو لے کے تے میرے مصطفیٰ تک ساریاں روحاں نو اس کنات دے، اس تمبو دے تھلے لے کے آ، اس شامیانے دے تھلے لے کے آ، اس جلسہ گاہ دے اندر لے کے آ۔ ہن جیویں ہی اوتھے لے آیا گیا، رب دا قرآن بولے، خالق دا قرآن پہ بولدا ہے۔ اللہ حکم الحاکمین نے ارشاد فرمایا محبوبا کملی والے آ، سونے آ، ودوحا دے چہرے والے آ، حامیم دے کنڈل والے آ، یاسین دے سہرے والے آ، یاسین دے سہرے والے آ، طاہا دے تاج والے آ، والعصر دے زمانے والے آ، لامروکہ دے جسم والے آ، محبوبا وَإِذْ أَخَذَ وَإِذْ إِذَا وَمَتَا وَكَيْفَ وَعِيَانَا۔ ناویاں دے نزدیک او گل جڑی پلی کھلوتی ہوئے کسے نو یاد دوائی جائے، جویں اسی آکھیے یاد کرو تھے فلانے نے اے گل کیتی سی، یعنی بندے نو یاد دوان واسطے کیا جائے۔ اللہ بھی انجی ارشاد فرماندا ہے، فرمایا محبوبا کملی والے آ، او بے قصا دے قصا وَإِذْ أَخَذَ رَبُّكَ، محبوبا یاد کرو ویلا، محبوبہ یاد کر، محبوبہ یاد کرتے ہوئے کہ علامہ اقبال رحمۃ اللہ علیہ نے ارشاد فرمایا وہی ہے اول وہی ہے آخر، وہی ہے اول وہی ہے آخر، وہی ہے طاہا وہی ہے یاسین، وہی ہے اول وہی ہے آخر۔ تائیوں تے قرآن پہ بیان کردہ محبوبہ اس ویلے نو یاد کر، وَإِذْ أَخَذَ جد رب نے شامیانہ لگوایا، کھناتا نور دیا لائیاں، زمرد و زعفران دا بستر بچھوائے، تھلے قالین پوائے، گاؤں تکیے لگوائے، مناسب دے مطابق تخت سجوائے، سجوا کے عالم ارواح دے اندر پہلے سارے ان کولو جدو اپنی گل ہوئی ہے تے اپنے بھی بیگانے بھی سارے انو جلسہ عام دے اندر کٹھا کر کے اکے میدان اکٹھا کر کے پوچھ لیا لستو بربکم، جدو کہہ دیتا گیا قالوا بلا اور شہدنا ان تقولوا یوم القیامت انا کنا عن ھذا غافلین، جدو کہہ دیتا گیا پھر ہن منظر تبدیل کر دیتا گیا، جبریل کوئی بیگانہ نہ آئے، کوئی غیر نہ آئے، کوئی کم منصب نہ آئے، سارے نبوت دے تاجہ والے، رفعت والے، عزت والے، شانہ والے، مقام والے، رتبے والے، عزت والے، بلند مقام والے، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر جیسیا رتبے تے شانہ والے نبیاں دیا روحاں لے کے آ، نبیاں دیا روحاں اتے کٹیاں نے۔ اللہ اس ویلے نو یاد کراندا ہے محبوبہ یاد کر جدو میں تیرا میلاد پڑھیا سی،
جدو میں رب ہو کے تیرا میلاد پڑھیا سی اور منظر کی یہ سونے یاد کر وعید اور یاد کر اخذ ربو کا تیرے رب نے لیا میثاق کا وعدہ وَإِذْ أَخَذَ رَبُّكَ یاد کر سونیا جدو تیرے رب نے لیا وعدہ یا اللہ کنا کل وعدہ لیا سی تو فرمایا النبیین نبیہ دے کل وعدہ اور منظر عجیب ذکر مصطفیٰ دائے سنن والے نبی نے پڑھن والا اللہ ہے پڑھن والا اللہ ہے پڑھن والا اللہ ہے رب پہ میلاد پڑھدا ہے یارو اسی بھی تے وہی پڑھنے میلادہ دے اندر کدے نبی دے زلف عنبری دا تذکرہ کرنے کدے والضحا چہرہ پڑھنے کدے والشمس والضحا پڑھ لینے کدے والفجر دی پیشانی دا تذکرہ کرنے کدے ماں دا تذکرہ کرنے کدے مصطفیٰ دے والد دا تذکرہ کرنے کدے گود کھٹان علی حلیمہ دا تذکرہ کرنے کدے سوہنے دا چلنا بیان کرنے کدے سوہنے دا اٹھنا بیان کرنے کدے سوہنے دا بولنا بیان کرنے کدے سوہنے دا تکڑا بیان کرنے کدے سوہنے دا کلام کرنا بیان کرنے کدے سوہنے دا درختان سلام کرنا بیان کرنے کدے آسمان دا سایہ کرنا بیان کرنے وہ اسی بھی تے وہی میلاد پڑھنے رب بھی تے میلاد پہ پڑھ دائے فرمایا سوہنے یاد کر اخذ اللہ نے لیا میثاق